جون دا سر جونا دن مولا اکھاں کھولاں آلیا آقا زادی میری مدد کرے اپنے سرکار اون دا صدقہ فرمایا نا جون اجے نہیں مولا اس سلا کیڑا ہے اکھاں بس پہ ہیں جناب جون دی داڑی چمی حسین آدن جون اس تو بڑا سلا کیڑا دیواں آپ فیصلہ کر تطہیر کیسے میں چھوٹے ہیں یا بڑے ہیں اور پردے میں رہنے والے ہاں تیرے سامنے کھڑے کیا بات ہے کچھی دے ازادار زندہ باد ماتمی زندہ باد توڑے درد نو میرا سلام ہے مولا سلا کیڑا ہے حسین آدن غور کر تطہیر کے حسین کا سلا جون اس تو بڑا سلا کیڑا دے ماں میری ماں پہ یادی حسین تر جون دے بڑے ارمان میری اترائے بھیڑا سرد قرآن چاہ کے کھڑیاں رو رو کے آدیاں تر جون دے بڑے ارمان بہت مہربانی ہاتھ رج گئے قرآن دیاں آیتاں دے اوکھی رات آئی جندہ نام آئی شام غریباں دوڑیاں زندگیاں گزر گئیاں مسائے پڑھ دے آج توڑا نوکر کچھی اچھک جملہ پڑھ کے جا رہے سلطان دے پترو میں پڑھدا رانا علی دے پتراں پارا دیتا علی دیاں دھیاں نہ ستیاں انشاءاللہ میں سمجھا لواں علی دے پتراں پارا دیتا چاچا جی علی دیاں دھیاں نہ ستیاں میں نے علم عباس دی قسم جدو آن دی ماں پارا دیتا علی دے سارے پتر دریا دی مرد سم گئے تے حقل مار کے آدھی کلی رہ گئی اللہ تیرے پتران دی حیاتی کرے اللہ تیریاں دھیاں دے برکے سلام مل گئی خیرات قرآن دی آیتاں دے ہاتھ رج گئے یارہ دا دن جڑے آئے میرے چوتھے امام دے ہتھاں دے گنڈ آئی فرمایا اممہ مسلمان اجر رسالت لے آئیں آلی ابھی بھی گنڈ کھولی میرے تو زیادہ تسی جان دے ہو اندے بچ کیڑی شاہ آئی بدویر دی مقتل لو ڈٹھائے بی بی آدن ویر بہن نو جواب دے اے پہلے کن پواما اکبر دی مان پواما اصغر دی مان پواما فضل دی مان پواما لفظ مکے نہیں تو مہندی آلے ہاتھ باہر آئے آواز اماں پہلے من پواما اکبر دی بارات نا ماتم کرنا مصائب دے عاشقو دو جملے پیرا مرشا جی میں پڑھ دا ہر بی بی دے ہتھاں جگڑیاں علی دی دھی پوائیاں علی اکبر دی ماں دے ہتھاں جا اپنے ہتھاں نال علی اصغر دی ماں دے ہتھاں جا اپنے ہتھاں نال سیریاں والے پتر دی ماں دے ہتھاں جا اپنے ہتھاں نال مہندی والے ہتھاں جا اپنے ہتھاں نال انج ہاتھ رج دے رہن آخر تے دو ہاتھ ودن فرمایا دھی علی دی ہن من کڑیاں پا بی بی آدن اماں میں انہاں ہتھاں کی میں کڑیاں پا ماں جنہاں نال حسین کھڑان دی رہی ہے اماں میں انہاں ہتھاں کی میں کڑیاں پا ماں جنہاں ہتھاں نال میری ماں پٹھیاں بن دی رہی ہے
چند بندیاں نو بابا جی یا سمجھ نہیں آئی یا بڑے امیر بنے بیٹھے توڑے ڈر دی وجہ تو ذاکر سخت مسائب نہیں پڑھتے جتنے سیدو توڑی نکرانی دا پترہ دیو اجازت میں پہاڑ مسائب دا پڑھا پیر اسبار شاہ جی ممبر دی قسمیں جڑا بی بی فضا ہاتھ ودائن بی بی دا سجا ہاتھ ترٹا ہویا پوچھ میرے تو حبیب رضا اے ہاتھ کدو ترٹا ہے اور کچھی آلیا جڑا شمرا کہ میری سائن دے برکے چا ہاتھ پایا اس ویلے بی بی آدھی او اللہ لعنت کری ہاتھ جائے کوئی بے وارث ہے ماتم نہیں آتا یا حسین ترٹے ہتھاں چکڑیاں ترٹے ہتھاں چکڑیاں بابا جی جڑا میرے نزدیک سب تو بڑا مسائب ہے جڑا جملہ حبیب رضا دے جگر دا روگے پیر عمران شاہ جی جڑا جملہ میں کفن چلے جانا ہے قبر چلے جانا ہے میں اکبر دے پیو دے سامنے پڑھنا ہے میرے نزدیک اس تو بڑا مسائب کو نہیں مجلس مک جائے ایک باری کلہ بے کے سوچی تیرے نوکر پڑھیا کی تے سنیا کی بابا جی ہر بی بی دے ہتھاں چکڑیاں علی دی دھی پوائیاں ہر سائن دے ہتھاں چکڑیاں علی دی دھی پوائیاں اور کچھی آلے اس ویلے جہان غرق کیوں نہ ہویا جڈان دی ماں دی سجاد تو میرے ہتھاں چکڑیاں سیدہ دا بابا تیرا ضربہ نال مرینا سوکھا اور بابا ماں دے ہتھاں چکڑیاں ہاتھ رج گئے تے محمل آ گئے محمل کوئی نہ ہے ان چڑ اٹھائے رکھ علماء دس عالم دین بیٹھن قبلہ کلو صاحب رکھ انہ دے سر تے قرآن پیر مدا شاہ جی کو لو پوچھ تاریخ دیئے پاگل اٹھ منگوائے گئے جدا قرآن دیا آئے تنزیور پاک نیڑے آئیاں حیوانہ دے متھے زمین تے لگن ایک بہنو اپنی زبان چادن تھیان رکھیا چڑھن علی بی بی آم نہیں اے بی بی جیری آد رات نانے دی قبر تے ویدی آئی اے بی بی سورج حیا اللہمان اللہمان اچھا شمرہ دے سجاد پھوپیاں نو سوار کرا اس جملے تے رو یا نہ رو پر میری گل سمجھ بھج دے گھوڑے تو اکبر دے پیو دا لانا سوکھا آن دی ماں دا معامل تے چڑھنا اوکھا پہلے ہاتھ انج آئے بعد انج بدے نے ماتم نہیں رکدا بعد انج بدے نے بیٹا تسی دسو عالیہ بی بی نو بڑے مان کہندے تے ہن بیٹا تسی دسو عالیہ بی بی نو سب تو زیادہ مان کہندے تے ہن مسائب تے میں ہن پڑھن لگا جان کے اتھوں گزاریا نے جتھے علماء والے دی لاش آئی بڑا مسائب ہاتھ تا انجائے اٹھ دی کنڈ تے بے کے اپنے علماء والے بھران دھی علی دی پیادی مقتل سے تیری لے کے تیرا نام جا رہی ہو اور میرے ساتھ ہے معصومہ میں شام جا رہی ہو کھڑ بھائی کھڑ آج پڑھن لگا اے میرا نہ سنے ہو سیدھا کسے کولوں فرمایا مسافرہ بہن دا سلام ہوئی حلی قبر حلی بن بازوان دلاش مسافرہ علیہ بی بی تیرا نا ایتے نہیں دوجی سطر بی بی دا واسطے سنی بی بی آدھی یہ مسافرہ بہن دے دردہ دی اٹھے سن غازی تفصیل بی بی آدھی
پڑھنا ہے؟ بیٹھ جا 2 منٹ پڑھنا ہے معافی بسم اللہ کرا سیدادہ میں کچھی دے مزاج تو واقف ہوں آندہ نہیں میرے پیوان دی جاتے حکم دیتا نے بابا جی توڑے پیاران دے ہاتھ لا توڑے قدمہ دے ہاتھ لا کے خلاف کوئی نہ ہے جن نہیں سمجھ آئی حرف زخمی ہے ہاتھ رجے ہوئے شام دا بازار بدماشاں دی بھیڑ بے غیرت دی نگری قرآن دی آیتاں خط لکھ لکھ کے بدماش بلائے گئے پتھران دی بارش یکدم بازاری چو آواز اللہ اکبر اذان شروع ہوئی اذان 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 شروع ہوئی اذان مک گئی اذان مکن دی دھل لائی بازار چو رش گھٹن لگ پیا میں امید کردہ کچھی میرے لفظ کی قدر کر سی جدہ رش گھٹ جائے بی بی ادن سجاد جی اماں میرا لال اذان مکی ہے بازار چ رش گھٹ گیا ہے اے لوگ ہون کدے ٹر گئے سجادہ دا اماں نماز پڑھن ٹر گئے واہ بھائی واہ واہ بھائی واہ اللہ دریاں دھیاں دے برکے سلامت رکھے اما ہن نماز پڑھن ٹر گئے جڑا نماز دا نام ہو جوانی من بی بی ادن سجاد میرے نیڑے آ پتر دی داڑی چمیے 18 بھیراما دی بہن بی بی آدی تینو سماج کے حجت وہ زمانے دی پئی پوچھنی ہے پتر سجادے تے لوگ نمازاں کیوں پڑھ دن تیرے پیو دے قتل دے ماتم کر یار ماتم کر اے لوگ نمازاں کیوں پڑھ دن تیرے پیو دے نہیں جتنے سیدو تو ان بی بی دا واسطہ مجمع چھت کھڑا کرو الحمدللہ شالا توڑیاں حویلیاں مسلیاں ران اوکھا دورے ماں حسین دی توڑیاں عزتہ محفوظ کرے بابا جی میں کچھی اچھ 2:17 پڑھ کے جا رہے ہیں پیر احمد شاہ جی دیو اجازت میں پیادا 1 سال مسلسل اور زندان تو کیتی نہیں پکھیاں پروازے کیوں نہیں کیتی متا بین چاہے زندان دے وچ ہووے پڑھ دی سین بی بی آدن پاس تیرے حکم پہ منینے بی بی آدی اگر ہو گیا آدری وقت کدی پر 2:17 پڑھنی ہے پر 2:17 پڑھنی ہے میں کیسٹ نہیں پہ پڑھدا میں کاپی نہیں پہ پڑھدا میری گل سن قاتل آندے رہے شہزادہ علی اکبر دا قاتل ہے تھوڑی آواز زیادہ کر آدھا من زیادہ انعام دے میں انہوں مارے آئے جن ویکھن تو بغیر حسین فجر دی نماز نہیں پڑھدا شاباش ہاتھ نہ جوڑو نوکر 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 چاچا میں ان مارے آئے پڑھا پیر احمد شاہ جی کے لفظ سندر صاحب کی بلا چپ کرو حسین نہ وس دے ویلے پتر نو کرسی تے بہا کے داڑی چم کے آدھا ہاں میرے جتنا ٹلے نا میں اکبر دی شادی دلانا شہزادہ قاسم دا قاتل آدھا من زیادہ انعام دے
جنہوں میں مارے ہو تو بعد حسین ٹر نہیں سکیا قاتل آندے رہن آخر تے شمر آئے اللہ لعنت کرے شمرتے اللہ لعنت کرے شمرتے اللہ لعنت کرے شمرتے ان سر چایا انج پڑھا انج نہیں بہنہ دے سامنے انج آیا آدھا من زیادہ انعام دے ایدے تو قیمتی شہ کربلا کوئی نہیں اے صرف حسین نہیں ایو علی ہے ایو حسن ہے ایو محمد ہے ایو حسین ہے تے ایو عمران ہے 17 میں پڑھ کے ٹر چلا جے تیرے جگر چ لے گئی نا کفن چ بھی روسیں ایک زنجیر زند آبادی کفن چ بھی روسیں آدھا ہے صرف حسین نہیں ایو علی ہے ایو حسن ہے ایو محمد ہے ایو عمران ہے یہ عمران دا سر ہے اس تو قیمتی شاہ کوئی نہیں ایک بے غیرت چونڈ چوٹھیا ہے کوئی شاید تخت جاگ رکھیے آدھا من زیادہ انعام دے میں بڑا کم کیتا ہے آدھا اے عمران دا سر ہے تو بڑا کیڑا کم کیتا کر سم آدھا میں اے آدھا عمران دے سر تو